بنی اسرائیل دے دور دا بندہ 99 قتل کیتے تے دل وچ خیال پیدا ہو گیا، ڈر گیا، خوف خدا آ گیا، میں توبہ کراں۔ اس وقت دے ایک پادری کول، اس وقت دے کسی مولوی صاحب کول، پادری کول پہنچیا، جی کیا میری توبہ ہے، ہو سکتی ہے کوئی ہے ایسا رستہ؟ تے انہیں نا امید کر دیتا، انہیں کہا توبہ توبہ، تیری توبہ نہیں ہو سکتی، دور نکل جا کدھر، تیری وجہ تو میرے تے بھی عذاب نازل نہ ہو جائے۔ بہت بڑا گناہ ہے، ایسے بھی قتل بہت بڑا گناہ ہے، لیکن حضرات توجہ، انہیں حدیث پا کے انہوں بھی قتل کر دیتا، لگا بخشش تے ہے ہی نہیں، 100 دا ہندسہ پورا کر دیتا۔ کچھ عرصہ پھر گزر گیا، پھر دل وچ خیال آیا، پھر خیال آیا، پھر کسی پادری کول پہنچیا، انہوں پوچھا میری کوئی بخشش ہے؟ انہیں آخیا وہ دی رحمت دا دروازہ کھلا ہے، نا امیدی کفر ہے، تے طریقہ میں دس دینا، ایویں کر ادھر صالحین دی بستی ہے، صالحین دی بستی ہے، اتھے چلا جا۔ ہن توجہ حضرات، دل وچ توبہ دا ارادہ ہے تے صالحین دی بستی ول ٹر پیا۔ میں اختصار نال عرض کراں، فاصلہ ہلے تھوڑا طے کیتا ہے تے موت دا وقت آ گیا تے روح قبض ہو گئی، تے جنت دے فرشتے بھی آ گئے، میں حدیث پیش کر رہا ہوں، قصہ کہانی نہیں، تے جہنم والے فرشتے بھی آ گئے، جھگڑا ہو گیا، جنتی فرشتے آکھیا اسی لے کے جانی ہے دی روح، جہنم والا آکھیا اسی لے کے جانی ہے، بہت بڑا پاپی گنہگار ہے، انہاں کہ نہیں اسی لے، ہن جھگڑا ہویا تے اللہ نے ایک فرشتہ بھیجیا، جا جا کے فیصلہ کر، انہیں آکھیا زمین دی پمائش کرو، اگر فاصلہ زیادہ طے کیتا ہے صالحین دی بستی ول، فاصلہ زیادہ طے کیتا ہے پھر تے جنت والے لے جان، اگر ادھر فاصلہ تھوڑا طے کیتا ہے تے پھر جہنم دوزخ والے لے جان۔ ہن فاصلہ جدو ناپنا شروع کیتا نا، حدیث پاک کی اللہ کریم نے زمین دے اس ٹکڑے نو فرمایا تو ذرا پھیل جا، اگلے حصے نو فرمایا تو ذرا سکڑ جا۔ ہن اس تو پتہ چلتا ہے فاصلہ تھوڑا سی، فاصلہ بھی تھوڑا سی حضرات، حدیث ایک گٹھ دا ایک بلش دا فاصلہ ود گیا تے جنت والے لے گئے، میں کیا حالے تے صالحین دی بستی وچ پہنچیا ہی نہیں، حالے تے پہنچیا ہی نہیں، ارادہ ہی کیتا سی نا، ارادہ کر کے ٹریا توبہ دا۔ اور اے بھی سن لو، اگر صرف گل توبہ تے مکتی، کسی بھی جگہ اللہ تے ہر جگہ حاضر ہے، رب تے ہر جگہ حاضر ہے نا، کسی جگہ بہ کے توبہ کر سکتا سی، لیکن کیوں او وسیلہ جو صالحین دا بھی شامل ہو گیا، سبحان اللہ، رب دی غیرت جوش وچ آ گئی، اے جاوے میرے صالحین ول تے میں قیامت تک دسنا ہے، اے ہن صالحین دی شان دی گل آ گئی ہے، پاویں فاصلہ توڑا طے کیتا ہے، او زمین اگلی تو سکڑ جا، پچھلی نو فرمایا تو پھیل جا، تے کدھر جا رہے ہیں؟ جنت۔ تیار فکڑی میاں صاحب ترجمانی کردے نے، فرماندے نے لویا پانی دے وچ تردا او سنگ پھٹیاں دے جڑ کے، کتا جنت دے وچ جاسی اے ولیاں دے سنگ رل کے، کتا جنت دے وچ جاسی ولیاں دے سنگ رل کے،